मेरे अल्लाह मैं जान दहा तेन लैक निमे ठीक है सही मैं मुजरम हां दावा रखदा नेका निमे पतन तू पार गुजर सकदा बेजर कंगाल बेले बावजूद भी हुजूर दी रहमत ते माणे ऊंची आखे सुभान अल्लाह ओए छोली असा छोली असा ताणी उठा छोली असा सुभान अल्लाह ताला देखो आखे छोली असा छोली असा ताणी उठा छोली असा ताणी उठा लेकिन सारा कुछ करने के बाद जिंदा यकीन है कि ये ऐसा हीला करें हैं असल रिश्ते मदीने वाले के सदके मिलते हो अलावे सुभान अल्लाह छोली ऐसा दाढ़ी उठा कितना दाढ़ी है ये जिंदू कख दे बदले लख मिलते छोली ऐसा दाढ़ी उठा मिठी लगती है कहीं बस
آخری شیر میں ماں دی شان دے پیش کرے نا تارے علام بھی اللہ برکت پاوے اور اللہ کرے مزید ہن زبان دے اے ذات دی پاکیزگی والی تسبیح یہ چیز جاری تھی وے اللہ کرے دل دا زنگ لائے وے توجہ ہے سبحان اللہ میں چاچا عطا محمد صاحب دے اسال اسباب دی محفل وچ میرا خیال ہے اتائی علاقے وچ تہاڈی وسیع پہلے پروگرام تے حاضر تھیا اور اللہ پاک انہاں دی وی قبر روشن فرما دے اللہ پاک انہاں دی وی مہربانی تے بھرا نہ سڑن کے اسا تیری کنڈ تے ہیں تکڑا تھی سبحان اللہ علاو علاو شان شیر پڑھنا کیونکہ اج الطاف بھائی دی والدہ دے سال ثواب دی محفل ہے عزم تا کی سنا شفیق بھائی دی طبیعت میں نال میچ تھی گئی ہے ہن ساؤنڈ سونا چلے گیا اج او چس کیتی بیٹھے میرا دل ہاں میں کچھ پڑھا اور تاری چپ گنٹھا ڈاڑا تکڑا دیتی بیٹھے قدر بنے یارو عظمت دا کیا کیا سنا اللہ بدلہ پاوے اللہ اس طرح سلامت رکھے صحت والی لمبی عمر دے سارے پھر آمد کہ عظمت کیا کیا سنا پتر بھاوے زمانے دا ہووے اے بھی ماں ول وی پردے کجری نا فرمان تے بھاوے گستاخ ہووے صفتاں کر کر مانا رجدی Oh,
کملی والے سونے محبوب رب دے اللہ سیا جڑا ہن بولے آج نہر دا پہلا وارا ہو کملی والے سونے محبوب رب دے عزت مادی کر کے دکھا دی کملی والے سنے محبوب رب دے عزت مادی کر کے دکھا دیتی آندی مائی حلیم کو دیکھ کے تے کملی والے نے کملی بچھا دیتی یار عرض کیتی سنے تونے جنو کملی تے تسا جگا دیتی سنے نبی فرمایا او میری ماں لوگو والے لکھے کہ رو پے پیارے محمد مصطفیٰ محضور تھی سو تے میں تارے کو دعا کے انسان اجازت ہے اسلام